بچیاں دے کچھ ڈاکومنٹ سن، اوہ جمع کرواؤن واسطے۔ تے اس توں بعد بچیاں the first semester the face ہے، اوہ جمع کرواؤن جان ڈئے آں۔ اسیں جی پہنچ گئے آں 10ویں میل تے۔ ایس ویلے جیہڑا گاؤں ہے نا، اوہ وے جناب زینب کے پاپا دا۔ جناب ارشد بھائی، ارشد ریل، اوہ جناب ایس طرف رہندے نیں۔ تے اسیں جی ایس ویلے پہنچ گئے آں one of the most heart of Sialkot, پولیک دے اوپر۔ بہواں گے اوپر جا کے چلان فارم جمع۔ السلام علیکم دوستو، کی حال چال ہے؟ ٹھیک ہو؟ میں جی تہاڈا دوست سلطان شیخ، پنجاب دے خوبصورت صنعتی شہر سیالکوٹ توں۔ تے تسیں ویکھن ڈئے ہو میرا یوٹیوب چینل اپنا پنجابی ولاگ۔ میں اج جا رہیا واں سیالکوٹ دی طرف، یونیورسٹی بچیاں دے کچھ ڈاکومنٹ سن، اوہ جمع کرواؤن واسطے۔ تے اس توں بعد بچیاں the first semester the face ہے، اوہ جمع کرواؤن جان ڈئے آں۔ تے اسیں جناب ایس ویلے موجود آں مین روڈ دے اوپر۔ ماشاءاللہ روڈ بڑا ہی خوبصورت جیہڑا اوہ بن گیا۔ تے ہن جیہڑا سیالکوٹ دا فاصلہ ہے نا، اوہ جناب ساڈے پنڈ توں صرف 20 منٹ دے مسافت ہے۔ تے بالکل کارپٹ روڈ ہے، دونوں طرف روڈ جیہڑا نا ماشاءاللہ بڑا زبردست ہے۔ تے درمیان دے وچ جناب گرین بیلٹ ماشاءاللہ دیکھ سکدے ہو بنیا، تے بڑا کشادہ گرین بیلٹ وی ہے۔ تے اسیں انشاءاللہ جلد از جلد جناب پہنچ جانا سیالکوٹ دی طرف۔ تے چلنے آں جی، تہانوں رستے دے جیہڑے مناظر نیں، اوہ جناب تہانوں دکھانے آں۔ تے نال نیں میرے فاروق بھائی۔ ہاں جی فاروق بھائی۔ ٹھیک ٹھاک۔ چلو جی، گو۔ اسیں جی پہنچ گئے آں 10ویں میل تے۔ ایس ویلے جیہڑا گاؤں ہے نا، اوہ وے جناب زینب کے پاپا دا۔ جناب ارشد بھائی، ارشد ریل، اوہ جناب ایس طرف رہندے نیں۔ اوہ اینا منہ متھے نہیں لاندے پئے۔ اوہناں نوں نہیں پتا کہ میں وی بڑی سٹرگل کیتی ہے تے فیر میں اس مقام تے پہنچیا ہاں۔ تے یار، علاقے دے لوکاں دے نال جیہڑا نا اچھا کوآپریٹ کرنا چاہیدا۔ ایہہ جناب، ایس طرف ایہہ گاؤں، ایہدے بیک سائیڈ تے جیہڑا ہے نا، اوہ ارشد بھائی دا جیہڑا نا اوہ ڈیرا جناب۔ تے اسیں اودھر نہیں جاواں گے، اسیں جناب سدھے جاواں گے اپنی منزل دی طرف۔ ایس جنگل دے وچ، ایہہ بڑا ہی پرانا جناب ایہہ جنگل ہے۔ جی، میں ایس ویلے پہنچ چکیا واں اسلام میڈیکل اینڈ ڈینٹل ہاسپٹل دے بالکل سامنے۔ ایہہ اوہدا مرکزی دروازہ، بہت خوبصورت، وسیع و عریض ایہہ بلڈنگ اور ماشاءاللہ ایہدے نال ہی میڈیکل کالج جیہڑا جی ایس روڈ دے اوپر ہے۔ ایہہ سامنے تسیں دیکھ سکدے ہو، ایہہ جی بلڈنگ، ایہہ میڈیکل کالج دی بلڈنگ ہے، جتھے علاقے بھر اور پاکستان بھر دے جیہڑے طالب علم نیں، اوہ میڈیکل دی تعلیم حاصل کردے نیں۔ تے بہت خوبصورت وسیع و عریض میڈیکل کالج۔ مین روڈ دے اوپر بہت خوبصورت مدرسہ جامعہ نعمانیہ اور ایہدی خوبصورت مسجد۔ سیالکوٹ اسیں داخل ہو چکے ہاں تے میرے جناب ایس طرف نواز شریف ہاکی سٹیڈیم، بہت خوبصورت ہاکی سٹیڈیم۔ جناب ماشاءاللہ سیالکوٹ the entrance, ماشاءاللہ، welcome to Sialkot. ایس طرف جی گلشن اقبال پارک، بہت ماشاءاللہ خوبصورت پارک، سب توں پرانی تے پہلی سیالکوٹ دی جیہڑی ہے نا، ایہہ پارک ہے جی، ایہہ مین گیٹ۔ گلشن اقبال پارک دا جی مین گیٹ۔ پھلاں دیاں ریڑھیاں اگے لگیاں نیں، نال گورنمنٹ دی مشینری جیہڑی اوہ کھڑی اے۔ ایہہ جی سیالکوٹ دے مین اندر جان والی جیہڑی سڑک اے، ایہہ جی اوہ۔ اسیں جی ایس ویلے پہنچ گئے آں one of the most heart of Sialkot, پولیک دے اپر۔ لو جی، ساڈی گڈی برلاٹے بھردیاں ہویاں تے اسیں جناب چڑھ گئے آں سٹیڈیم دے پل دے اپر۔ تے ماشاءاللہ دیکھ سکدے او کنا خوبصورت پل اے جناب۔ تے ایس طرف جناب، ایہہ جناب سٹیڈیم جیہڑا زیر تعمیر اے، پہلے سٹیڈیم نوں جناب ڈھا دتا اے تے نواں جیہڑا نا ہن اوہ بنایا جا رہیا۔ تے اسیں ہن بائیں مڑاں گے، تے بھائی بائیں طرف جان دے جی۔ ایہہ جناب اسیں ایدھر نوں مڑ گئے، اسیں اگلے پل دی اگلی جانب جیہڑا نا اسیں جناب اودھر جانا۔ اسیں جناب پہنچ گئے آں علامہ اقبال چوک، جیہنوں کہیا جاندا جی ڈرم والا چوک۔ ماشاءاللہ علامہ صاحب دی جناب بڑی خوبصورت مجسمہ جیہڑا نا اوہ ایتھے لگایا تے بڑا خوبصورت جناب ایہہ چوک نوں جیہڑا نا بنایا گیا۔ تے اگے تہانوں دکھانے جناب بڑے خوبصورت ساڈے شہدائے پاکستان، اوہناں دے جناب یادگاری تصاویر جیہڑے نا اوہ لگائے۔ ایہہ جناب ریلوے کراسنگ اے تے اسیں جانا جی اوہ اگلی طرف، سامنے مین کچہری دی طرف۔ مین کچہری جناب اسیں پہنچ گئے تے ایتھوں ہن لاں گے اسیں ٹرن۔ لو بھائی ایس طرف نوں جاندے نیں۔ لو جی، اسیں آ گئے آں یونیورسٹی دے بالکل جناب مین گیٹ دے سامنے۔ تے جو اندر دی صورتحال تہاڈے نال کرنے آں جی بعد دے وچ شیئر۔ یونیورسٹی دے اندروں جی اسیں ہو آئے آں۔ یونیورسٹی دے کم جیہڑے نیں کوئی اینے آسان نئیں ہے، بڑے اوکھے نیں۔ اوتھوں لیا جناب ایجوکیشن ڈپارٹمنٹ دے وچوں چلان، تے چلان جناب اسیں ہن جمع کروان جان ڈئے آں بینک آف پنجاب دے وچ۔ تے قریب ای بینک آف پنجاب نزدیک ہے جی۔ اوہناں دی جاندے آں چلان جمع کروا کے فیر واپس اسیں جانا۔ اوتھے جا کے جناب چلان جمع کروا کے فیر اسیں فری ہونا۔ ایہہ جناب سامنے بینک۔ ایہہ جناب بینک دے وچ جی فیس اساں جمع کروا لئی اے، فری ہو گیا تے ہن جا کے اسیں سدھے جناب یونیورسٹی دے اندر جا کے تے چلان جیہڑا نا جمع کرواواں گے تے فیر اسیں ہو جاواں گے بالکل فری۔ چلیے فاروق بھائی، چلو جی۔ اسیں جی ہن کرواواں گے اپر جا کے چلان فارم جمع۔ چلان فارم جمع کروا کے انشاءاللہ اسیں جی بالکل ہو جانا فری۔ الحمدللہ جی، الحمدللہ، اسیں مکمل طور تے چلان جمع کروا کے، سارے ڈاکومنٹس جمع کروا کے اسیں ہو گئے آں جی ہن فری۔ تے اسیں ہن جا رہے آں جی گھر دی طرف۔ گرمی وی بہت زیادہ اے۔ امید کراں گا اج دی تہانوں میری ویڈیو اچھی لگی ہوئے گی۔ اگر ویڈیو لگے چنگی تے ویڈیو نوں اک لائک کر دینا، تے جیہڑے دوست میرے چینل تے نئے نیں، اوہ جلدی جلدی میرے چینل نوں سبسکرائب کر دیو، تاکہ آن والی ویڈیو دا نوٹیفکیشن تہانوں بروقت ملدا رہے۔ مینوں دیو اجازت، ہمیشہ خوش رہو، آباد رہو۔ اللہ حافظ۔